اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں اج اک پروفیسر نوں سنیا، جیہڑا اپنے سٹوڈنٹ دے نال اوہناں نوں لیکچر دے رہیا سی، تے مینوں اوہدیاں نا گلاں بہت ہی، اوہناں نے مینوں ذہنی طور تے متاثر کیتا۔ تے میں کہیا میں اپنے سنن والیاں دے نال ایہہ واقعہ تے اوہ گلاں جیہڑیاں نیں اوہ ضرور شیئر کراں۔ تسی وی اونے ہی لطف اندوز ہووو گے تے تہاڈے واسطے وی اوہ اک اچھی نویاں معلومات ہون گیاں انشاءاللہ۔ اک سوال پچھیا گیا کہ کی انسان جیہڑا وے اوہ بجلی نال چلدا اے؟ سارے سنن والے خاموش ہیگے سن۔ جی ہاں، انسان بجلی نال چلدا اے تے اوہنوں اج دی سائنسی تحقیق جیہڑی اے اوہ اوہنوں ثابت کردی اے۔ انسانی جسم the test ECG، electro کارڈیوگرام ٹیسٹ جیہڑا اے، ایہہ کیوں کیتا جاندا اے تے ایہدا مطلب کی اے؟ الیکٹرو کارڈیوگرام ٹیسٹ دل the current test کرن واسطے کیتا جاندا اے۔ دماغ the test EEG، electro اینسیفیلوگرام، یعنی دماغ the current test کرن واسطے کیتا جاندا اے۔ اگے دی تفصیل سنو کہ 37 کھرب بائیو کیمیکل بیٹریز سیل جیہڑیاں نیں، اوہ انسان دے باڈی دے وچ موجود ہوندیاں نیں۔ یعنی اک انسان دے اندر 37 کھرب جیہڑے نیں، اوہ جیہڑے سیل نیں، اوہ اک سیل جیہڑا وے، اوہ 1.4 وولٹ کرنٹ پیدا کردا اے۔ ایہہ سائنسی علم اے، پر ایہنوں اسی اپنے تے حرام قرار دتا ہویا۔ حالانکہ کدی کسے سائنسدان نے ایہہ دعویٰ نہیں کیتا کہ فلانی چیز جیہڑی اے اوہنے آپ بنائی اے، بلکہ اوہدا دعویٰ ایہہ ہوندا اے کہ اسی ایہہ دریافت کیتی اے، یعنی فارمولا ڈسکور کیتا اے۔ ایہدا مطلب ایہہ وے کہ ایہدا تخلیق کار اللہ وے، کسے ہور نے ایہنوں تخلیق کیتا، اسی تے صرف ایہنوں ڈسکور کیتا اے۔ ایہنوں دریافت کر کے اوہدا فائدہ جیہڑا وے عام لوکاں تک پہنچان دے وچ سائنسدان جیہڑے نیں اوہ اپنا کردار ادا کردے نیں۔ اللہ تبارک و تعالیٰ خود اس کائنات دا سب توں وڈا سائنسدان اے تے آرٹسٹ اے، کیونکہ الخالق البارئ المصور، ایہہ اللہ تبارک و تعالیٰ دیاں خاصیتاں نیں، ایہہ اللہ تعالیٰ دیاں صفات نیں۔ پر کنے افسوس دی گل اے کہ مسلماناں نے ایہناں دوواں کماں نوں ہی اپنے تے حرام قرار دے دتا ہویا۔ ہن سوچن دی گل اے کہ 37 کھرب خلیے، 1.4 وولٹ، ہر اک خلیہ جیہڑا وے اک کرنٹ جنریٹ کردا اے، بناندا وے، تاکہ انسانی جسم جیہڑا وے اوہ کم کر سکے تے دماغ دے افعال نوں کنٹرول کرے۔ دماغ جیہڑا، انسانی دماغ، اوہ 20 وولٹ الیکٹریسٹی دے نال چلدا اے۔ دماغ دا وزن کتنا ہوندا اے؟ 3 پاؤنڈ۔ 11 بلین پکس ساڈا دماغ 1 سیکنڈ دے وچ پرووائیڈ کردا اے۔ پک کی ہوندا اے؟ موبائل ڈیٹا دا سب توں چھوٹا انفارمیشن جیہڑا وے، اوہ سب توں چھوٹا جیہڑا اے نا، انفارمیشن دین والا جیہڑا اے، اوہنوں پک کہیا جاندا اے۔ تے ایہہ 11 بلین پکس 1 سیکنڈ دے وچ دماغ جیہڑا وے اوہ پرووائیڈ کردا اے اس کرنٹ دے نال۔ 8 پک ہون تے 1 بائٹ بندا اے، 1000 بائٹ دا 1 کلو تے 1000 کلو بائٹ دا میگا بائٹ، 1000 میگا بائٹ دا 1 ایگا بائٹ بندا اے۔ تے ریئل ٹائم آف برین دا مقابلہ دنیا دا کوئی کمپیوٹر تے کی AI، artificial intelligence وی نہیں کر سکی۔ ریئل ٹائم کہندے کیہنوں نیں؟ اسی گل کر رہے آں جس طرح ہن، تے اکدم اچانک زلزلہ آ جائے تے فوراً ہتھ جیہڑا سر دی طرف جاندا اے۔ کسے وی حادثے دی صورت دے وچ فوری طور تے جیہڑا ساڈا جسم جیہڑا وے اوہ ری ایکشن اپنا دیندا اے نا، اوہنوں ریئل ٹائم کہیا جاندا اے۔ پنج ریئل سینسز جیہڑیاں نیں اوہ کم کردیاں نیں ایہدے نال، دیکھنا، سننا، سنگھنا تے چکھنا تے چھو کے، ہتھ لا کے کسے چیز نوں محسوس کرنا۔ ایہہ پنجوں سینساں جیہڑیاں نیں، ایہہ دماغ نوں پیغام پہنچاندیاں نیں۔ مثلاً اک ہنیری آندی نوں تسی ویکھدے او تے اک دم اکھاں دے اُتے ہتھ رکھ لیندے او تاکہ تے محفوظ مقام ول دوڑنا شروع کر دیندے او تے کوشش ہوندی اے اکھاں دے وچ کوئی چیز نہ ڈگ پوے۔ گرم توے دے اُتے ہتھ لگ جائے تے فوراً انگلی جیہڑی اے یا اوہنوں پانی وچ پاؤ گے یا فوراً اپنے منہ دے وچ پا کے اوہنوں ٹھنڈا کرن دی کوشش کرو گے۔ گندی سڑی بدبو جیہڑی اے، ایہہ تہاڈی جیہڑی اے اوہ فوراً تہانوں پتہ لگ جاندا اے کہ ایتھے کوئی زندہ چیز جیہڑی اے نا، اوہ مردہ ہو کے، مردار جانور دا کوئی جسم نزدیک پیا ہویا اے، جیہدے وچوں بدبو آ رہی اے۔ اس سینس نوں ٹائم آف ریئل سینس کہیا جاندا اے۔ جس طرح سی پی یو کم کردا اے، اسے طرح انسانی دماغ وچ سینٹرل نروس سسٹم جیہڑا اے، اوہ کم کردا اے۔ سی پی یو یونٹ دے اُتے پکھا لگا ہوندا اے تاکہ گرم نہ ہووے، تے اگر گرم ہو جائے تے سی پی یو صحیح طریقے دے نال کم نہیں کرے گا۔ پر اس طرح تے انسانی جیہڑا اے، اوہ انسان دے دماغ وچ پکھا فیر لان دی لوڑ پے گئی نا، تے ایہنوں ٹھنڈا رکھن واسطے اللہ تبارک و تعالیٰ نے کی انتظام کیتا اے؟ دن دی گل اے، جدوں دماغ گرم ہوندا اے تے انسان نوں غصہ آندا اے، نفرت، حسد تے صحیح فیصلہ نہ کر سکنا، اوہدا دماغ گرم ہو جاندا اے۔ تے ہن سانوں اپنے دماغ نوں ٹھنڈا رکھن واسطے پکھا کتھوں چاہیدا اے؟ قدرت نے ایتھے جیہڑا پنکھا لگایا اے نا، اوہ وے مسکراہٹ۔ دماغ نوں ٹھنڈا کرن والا پنکھا جیہڑا قدرت نے عطا کیتا اے۔ حضرت عبداللہ جیہڑے نیں، اوہناں توں روایت اے کہ اوہ فرماندے نیں کہ میں اپنی زندگی وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم توں زیادہ ہور کسے دے چہرے تے مسکراہٹ نہیں دیکھی۔ میرے رب نے انسان نوں احسن تقویم خلق کیتا اے۔ میں اپنے رب دی اس تخلیق دے اُتے اپنی آن والی نسلاں نوں تحقیق کرن دا جیہڑا وے اوہ مشورہ دینی آں کہ اللہ تعالیٰ دی حقانیت یعنی کہ سچائی نوں سمجھن واسطے سانوں علم سائنس جیہڑا اے، اوہنوں ضرور پڑھنا چاہیدا اے اور کائنات نوں سمجھنا چاہیدا اے۔ اللہ تبارک و تعالیٰ نے اس کائنات دے قانون تے قاعدے مقرر کر دتے نیں تے اسے دے مطابق ہی کائنات چل رہی اے تے چلدی رہوے گی جدوں تک میرا رب چاہے گا۔ اللہ تبارک و تعالیٰ دا فرمان اے کہ میں اس کائنات نوں تہاڈے واسطے تسخیر کر دتا اے تاکہ تسی اس توں فائدہ اٹھا سکو۔ ایہدا کی مطلب اے؟ ایہدا مطلب ایہہ وے کہ اس کائنات دے قاعدے تے قانون اللہ تعالیٰ نے جیہڑے بنا دتے نیں، اوہناں دا علم حاصل کرو تے اس کائنات نوں تسخیر کردے چلے جاؤ۔ سائنسداناں نے تحقیق کیتی تے اوہناں نوں پتہ چلیا کہ چن جیہڑا وے اوہ کس طرح سیٹلائٹ بنیا تے اوہناں نے اسے فارمولے دے تحت موبائل بنا دتا۔ دوسرے الفاظ وچ انساناں دی زندگی دا مقصد کائنات نوں سمجھ کے اس کائنات توں حاصل کردہ معلومات نال دوسرے انساناں نوں فائدہ پہنچانا وے۔ شکر دا اصل مفہوم کی اے؟ ایہہ لفظ قرآن کریم دے وچ کفر دے مقابلے تے اے۔ قرآن دا پہلا پیغام اے اقرأ، یعنی پڑھو۔ اج انسان سارے کم کر رہیا پر پڑھ نہیں رہیا۔ پڑھائی دی اہمیت نوں سمجھ نہیں رہیا۔ پڑھائی صرف اعلیٰ نوکری حاصل کرن واسطے جیہڑی اے اوہدا ذریعہ سمجھیا جاندا اے، حالانکہ تعلیم اوہنوں اعلیٰ انسان بنن وچ مدد دیندی۔ استاد وی اج کل دے معاشی دور دے وچ اپنیاں مجبوریاں دے نال جیہڑے نیں اوہ بن گئے نیں تے استاد دا اصل مقام جیہڑا اے نا، اوہ اوہدا ذمہ داریاں بھل گئے نیں۔ ایسے طرح شاگرد استاد دا احترام کرنا تے اوہدا اعلیٰ مقام جیہڑا اے نا، اوہنوں بھلا بیٹھے نیں۔ اگر طالب علم سمجھن تے استاد دا بہت اعلیٰ ترین مقام اے، جیہڑا رب کریم نے اوہنوں عطا فرمایا اے۔ 1930 تک فوٹو حرام سی، 1960 توں بعد ٹی وی حرام ہو گیا، فیر ٹیپ ریکارڈر حرام ہو گیا، فیر موبائل حرام سی۔ 1923 دے وچ ہن ساڈا چینل زیادہ توں زیادہ سبسکرائب کرو، ایہہ علماء کرام فرماندے نیں۔ صدق اللہ العظیم۔